سنت دا سمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر آقا دی پیروی کر راضی خدا ملے گا او سنت دا سمر تینوں روزے جزا ملے گا کئی لکھ پیغمبر خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے پر مدنی براق والا آقا براق والا آگے کھڑا ملے گا او سنت دا سمر تینوں روزے جزا ملے گا آقا تے درود میں لکھ لکھ سلام پہنچاواں او کئی درجے نالے کئی رحمتاں میں پاواں جو ہر دم درود پڑھ دے جو دن راتی درود پڑھ دے اونچا مقام ملے گا او سنت دا سمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر اور راضی خدا ملے گا او سنت دا سمر تینوں روزے جزا ملے گا قیامت دے دن رب نفسی کل انبیاء بلے سی قیامت دے دن رب نفسی کل انبیاء بلے سی مائی باپ سجن تے بیلی ایک دوجے تو لکے سی پر مدنی او میرا آقا او سجدے چ پیا ملے گا او سنت دا سمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر آقا دی پیروی کر راضی خدا ملے گا او سنت دا سمر تینوں روزے جزا ملے گا. السلام علیکم.